پھر اے ہوئی جدو مکہ فتح ہویا نا اکرمہ بن ابی جہل الاصابہ دے اندر اور سیرت حلبیہ دے اندر روایت موجود ہے ہن اکرمہ جڑا اکرمہ ابو جہل دا پتر ہن کون نہیں جاندا ابو جہل میرے نبی نال کنی دشمنی لیندا سی میرے نبی دے خلاف کنیاں گلاں کردا سی میرے نبی دی جان دا دشمن سی تے پتر ابو جہل دا اکرمہ جدو دوڑ گیا او دی بیوی اسلام قبول کر لیا اکرمہ بن ابو جہل یمن دے علاقے وچ چلا گیا ہن بیوی نے جدو ویکھیا نا میرے نبی نے عام معافی دا اعلان کر دیتا ہے میرے نبی آکھیا ابو سفیان دے گھر وچ جڑا چلا جائے اونوں معاف کر دیتا ہے میرے نبی آکھیا جڑا اپنے اپنے دروازے بند کر لوے گا اونوں معاف کر دیتا ہے ہن اکرمہ بن ابی جہل دی اے جڑا اکرمہ سی دی بیوی گئی شوہر نو لین واسطے یمن وچ جا کے آکھیا میرے نبی نے صلہ رحمی دا اعلان کیتا ہے میرے نبی نے معافی دا اعلان کیتا ہے بڑیاں بڑیاں غلطیاں کرن والیاں نو نبی معاف کر دیتا ہے تے اکرمہ اے ابو جہل دا بیٹا اینو لے کے یعنی اکرمہ دی بیوی نبی دی بارگاہ وچ آ گئی تے پکار کے کہندی ہے سونےاں لجپال محبوبہ تساں صلہ رحمی کرن والے ہو تسی رشتہ داراں دا خیال رکھن والے ہو لوکاں نو معاف کرن والے ہو اے میرا شوہر اکرمہ آ گیا ہے نالے کلمہ پڑھدا ہے نالے شہادت دیندا ہے توحید دی نالے تہاڈی رسالت دا اقرار کردا ہے نالے تہاڈے تو امان طلب کردا ہے امام الانبیاء دی نظر اکرمہ تے پہ گئی اے جان دے دشمن ہو لوگ ابو جہل بھی دشمن اے صف اول دے دشمن لوگ جڑے میرے نبی دی جان دے دشمن سی جنہ دی وجہ نال میرے نبی نے مکہ چھڑیا تے مدینے ہجرت کر گئے وطن چھڑنا پیا رشتہ دار چھڑنے پہ لوگوں سارا وطن چھڑ کے مکہ چھوڑ کے مدینہ گئے آج وہ دشمن سامنے کھلوتا ہے امام الانبیاء نے اپنی ذاتی عداوتاں کسے نال نہیں رکھیاں اپنی ذات دی دشمنی کسے نال نہیں رکھی نبی دی محبت بھی اللہ واسطے نبی دی دشمنی بھی اللہ واسطے اپنی ذات چوں نکل کے میرے مصطفیٰ نے لوگانوں معاف کرن والیاں وسعتاں دا سبق دیتا میرے نبی فرمایا پاویں جان دا دشمن سی نا جدو نظر پئی کہ توحید دا نعرہ پیا لاندا ہے رسالت دا نعرہ پیا لاندا ہے میرے نبی جلدی نہ لٹ کے کھلو کے انج قدم بڑھا کے اکرمہ ول ترے محبت نال محبت توحید دی محبت رسالت دی مولا تیرا نبی پیار بھی تیرے پیچھے کردا ہے دشمنی بھی تیرے پیچھے رکھدا ہے میرے نبی اٹھ کے جدو جلدی نال قدم چکیا نا تے میرے نبی دی محبت دا انداز ایسا ہے کہ موٹیاں تو چادر تھلے ڈگ گئی فرمایا اکرمہ جا تینوں معاف کیتا